حافظ اللسان۔ او بندہ جڑا اپنی زبان دی حفاظت کرے جنت شوق رکھ دی اللہ اے بندہ جلدی آوے، انہاں نعمتاں وی جراوے استعمال کرے نعمتاں۔ ساڈا حال کیا رہے؟ باقی مہینے تا باقی رہ گئے، ساڈے کول تا رمضان شریف جی زبان دی حفاظت نہیں تھیندی۔ رمضان شریف دا مہینے دو مسلمان بیبیاں انہاں دے پیٹ دے اندر تکلیف تھی گئی ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم دا دور رہی، آپ دی خدمت دے اندر مسئلہ پیش تھی ہے، بڑی حالت خراب ہے، بڑی تکلیف ہے، روزہ کھول دے ون۔ آپ نے فرمایا کہ تکلیف ہے، یہ پیٹ بڑی سخت تکلیف ہے۔ آپ نے فرمایا انہاں دو مسلمان بیبیاں دے سامنے ایک تھال رکھو، تھال رکھا گیا ہے کہ انہاں نو آکھو کہ انگلی منہ مار کے تے کرن الٹی کرن دی کوشش کرن۔ جڑے انہاں الٹی کرن دی کوشش کیتی ہے، الٹی جڑے ویلے تھئیے تا سارا تھال دوہاں دے سامنے بندے دے خون تے بندے دی بوٹیاں نال بھری گیا ہے۔ سارے پریشان ایک بنا، آپ دی خدمت مسئلہ پیش ہوئے، اللہ دے محبوب ایتا سارا تھال بھرا گیا بندے دے بوٹیاں نال، بندے دے خون نال۔ آپ نے فرمایا صحابہ انہاں مسلمان بیبیاں کول پوچھو تسا روزے دی حالت دے اندر کہندا گلا تا نہیں کیتا؟ پوچھا گیا کہ جی گلا تا کر چھوڑا سے؟ فرمایا اللہ نے عملی نمونہ دکھا دیتے میری امت دے اندر۔ اللہ فرمائے دے یحب احدکم ان یاکل لحم اخیہ میتا فکرہتموہ۔ گلا کرنا اینے ہے جنہیں بندہ موئے ہوئے بھرا دے گوشت دے ٹکڑے کب کب کھاوے۔ مثال کیوں رہتی ہے؟ جیدہ گلا کرے دا بھی ہے بندہ او اپنا دفاع نہیں کر سکدا، ہے جو کونا موجود اپنا دفاع نہیں کر سکدا۔ اللہ مثال دیتی ہے موئے ہوئے بھرا دے ٹکڑے کٹ کٹ کھاوان والی، مردے دی لاش پئی ہوئے تے بندہ ٹکڑے کپنا شروع کر دے وے، جویں مردہ اپنا دفاع نہیں کر سکدا، جیندا گلا کرے دے پئے او بھی بندہ اپنا دفاع نہیں کر سکدا۔ حدیث شریف سنا ہے، قال النبی صلی اللہ علیہ وسلم الغیبۃ اشد من الزنا۔ آپ نے فرمایا جری غیبت تے گلے زنا تو بھی زیادہ گناہ ہے۔ تے سادہ تدیہ رات شغلیو بنایا ہے، دو بندے رلے تے تریجے دا گلا شروع۔ منی المسکین، او میرے صحابہ مسکین کون ہوندا ہے؟ صحابہ کرام مرد کی تھی من لا درہم لہو ولا دینار، او بندہ مسکین ہوندا ہے جہدے کول پیسے ٹکے کوئی نہ ہوئے نا۔ آپ نے فرمایا نہیں نہیں میں آخرت دا مسکین تواڈے کولوں پوچھدا، جی آخرت دا مسکین کون ہے؟ اللہ دے محبوب نے فرمایا دہاڑے قیامت دے نیکیاں دا ڈھیر لگا پی ہے، اعمال دا ڈھیر لگا پی ہے، حج دا ڈھیر لگا پی ہے، صدقے خیراتاں دا ڈھیر لگا پی ہے، نمازاں تے نفلیاں تلاوتاں دا ڈھیر لگا پی ہے، لیکن بندے کہندا گلا کیتا ہو سی، ظلم زیادتی کیتی ہو سی۔ اللہ کریم انہاں سارے مظلوماں نو کٹھا جا کرے سی تے اس بندے دیاں نیکیاں گھن گھن انہاں نو دیندا ہوئے سی، تے جڑے ویلے نیکیاں مک گئیاں تے امیدوار رجن کھلوتے ہوئے اللہ انہاں دے گناہ گھن کے تے بندے دے کھاتے دے اندر پیدا ہوئے سی۔ جڑے بندے دیاں نیکیاں برباد ہو گئیاں تے الٹا گناہ دوجھاں دے وی گاٹے پے گئے، اس بندے دے نال دا مسکین بندہ نہیں ہونا۔ سادہ حال کے بنا کھلوتا ہے۔